پال ہے گھرانہ واقف ہے کل زمانہ کونین وچ دسیندے آباد آستانہ واقف ہے کل زمانہ مدنی دے درد آگے بگڑی لکھاں بنا گے مدنی دے درد آگے بگڑی لکھاں بنا گے حبشی بلال وانگوں رتبے لکھاں ودھا گے رتبے لکھاں ودھا گے احمد کھڑا ونڈیں دے مدنی کھڑا ونڈیں دے رحمت بھریا خزانہ واقف ہے کل زمانہ مدنی دے درد آونی لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ رب دے خزانیاں دے احمد دی مختیاری بھر جھولیاں ٹرن پہ جیندی ہے آوے واری جیندی ہے آوے واری ہس ہس کے مدنی دے وے اپنا ہو یا بیگانہ واقف ہے کل زمانہ مدنی دے درد آونی وہ لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ صدیق تے عمر دا کیا کیا سنا حالے صدیق تے عمر دا کیا کیا سنا حالے روزے دے وچ سوتے ہیں نیم سائیں کو گل نالے سائیں کو گل نالے سجے کھبے ڈوہاں کو وہ مدنی دیتا ہے ٹھکانہ واقف ہے کل زمانہ مدنی دے درد آون وہ لجپال ہے گھرانہ واقف ہے کل زمانہ وچ کربلا دے کیویں لائی حسین بازی وچ کربلا دے کیویں لائی حسین بازی رب دی نماز پڑھدا او خنجر تلے نمازی خنجر تلے نمازی پورا حسین کیتا پورا حسین کیتا وہ دستور عاشقانہ واقف ہے کل زمانہ کونین وچ دسیندے آباد آستانہ واقف ہے کل زمانہ